بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اج دی ویڈیو جناب بے حد فرمائش توں بعد بنائی جا رہی اے۔ بے شمار میسجز، بے شمار کالز، جیہدے وچ کراچیوں وی کالز آئیاں نیں، تے بے شمار شہراں توں، پنڈاں توں، دیہاتاں توں کالز آئیاں نیں۔ جناب، ایہہ میرے ہتھ چ تسی دیکھ رہے او وائن بوسٹر، ٹھیک اے جی۔ اچھا، ایتھے گل کرنے آں، اس توں پہلے دو گزارشات میں کرنیاں نیں، بے حد ضروری نیں، جو میں سمجھدا واں کہ اس ویڈیو چ کر لئیے۔ دنیا دا کوئی بریڈر، پوری دنیا چ کوئی بریڈر ایسا نہیں گا جیہدے کول برڈز ایکسپائر نہیں ہوندے۔ ٹھیک اے، اوہ اک ہوندی اے ناشکری، اک ہوندی اے شکر گزاری۔ شکر گزاری ہوندی اے کہ اللہ تعالیٰ دی مرضی توں بغیر کوئی پرندہ، کوئی جاندار دنیا چ نہیں آ سکدا۔ جنیاں مرضی دوائیاں دے دیو، جنے مرضی نسخے لا دیو، سب تجربے فیل ہو جاندے نیں۔ جس وقت تک اللہ تعالیٰ دی رضا نہیں گی، اللہ تعالیٰ دی مرضی نہیں گی، تہاڈے کول بریڈ نہیں آ سکدی، جو مرضی کر لو۔ ایہہ دوائیاں تے ایہہ فارمولے تے ایہہ سیڈز، ایہہ سبزیاں، پھل، فروٹ، ایہہ سب کجھ جنا وی اسی پانے آں نا، ایہہ اپنی ساڈی ورکنگ ہوندی اے روٹین دی۔ ٹھیک اے، اسی ایہہ کوشش کر رہے ہوندے آں، بریڈ آنا یا نہ آنا، ایہہ اللہ تعالیٰ دے ہتھ چ اے، ایہہ دماغ دے وچ گل پا لو۔ ٹھیک اے، اکثر مینوں کال آئیاں نیں جی، ساڈے کول تے رزلٹ ای کجھ نہیں آ رہیا تے ریڈ آئیز بچہ سروائیو ای نہیں ہو رہیا، مردے جا رہے نیں۔ او بھائی جان، زندگی موت دا مالک تسی نہیں گے، زندگی موت دا مالک میں نہیں گا، زندگی موت دا مالک اللہ دی ذات اے۔ زندگی موت دی جو مالک اے نا، اوہ صرف اور صرف اللہ تعالیٰ دی ذات اے۔ ٹھیک اے، جیہڑے تہانوں دسدے نیں نا کہ جی ایہہ ریڈ آئیز دے پنج پنج چھ چھ بچے آئیندے نیں، تے جناب پنج پنج چھ چھ بچے سروائیو کرانا انسان دے وس دا کم نہیں گا، ایہہ اللہ تعالیٰ دی کرم نوازی ہونی چاہیدی۔ تے سب توں پہلے میں جو اس ویڈیو دے شروع چ کہنا چاہواں گا کہ جناب کوئی وی میڈیسن تسی دینی اے نا، اس نیت تے نہیں دینی کہ ایہدا سانوں 100% رزلٹ آنا اے۔ تسی اپنے مائنڈ چ ایہہ نہیں پانا کہ ایہدا رزلٹ آنا اے۔ اگر 100% رزلٹ لینا نا، فیر تہانوں اللہ تعالیٰ دے نال رابطے چ آنا پئے گا۔ چک ایہنوں فون کر دے، چک اوہنوں فون کر دے، بھائی جان ایہہ مسئلہ ہو گیا، اوہ مسئلہ ہو گیا۔ بھئی انساناں نے کی کرنا جے؟ جس ذات دے ہتھ چ زندگی تے موت دا قانون اے، جیہدے ہتھ چ زندگی تے موت دی طاقت اے، تسی اوہدے نال رابطہ کیوں نہیں کردے؟ ایمانداری نال اپنے آپ نال، اپنے آپ کول سوال کرو، کنے لوک ہیگے او جیہڑی فجر دی نماز جماعت نال پڑھدے او؟ کنے لوک فجر دی نماز پڑھ کے اللہ کول دعا کردے نیں کہ یا اللہ میرے کول البائنو ریڈ آئیز لگا اے یا پیل فیلو لگا اے، ریڈ آئیز بچے سروائیو نہیں ہو رہے، یا اللہ میری مدد کر۔ اپنے آپ کول تسی سوال پچھنا اے، جدوں تسی اللہ دے نال رابطے چ ای نہیں گے، فیر کس طریقے دے نال دوائیاں تہاڈے برڈ دے اُتے اثر کرن گیاں؟ دوائیاں دے وچ شفا نہیں ہوندی، شفا دا مالک اللہ اے۔ دوائیاں اک اسی اپنی ورکنگ کر رہے ہوندے آں کہ یا اللہ پاک، اسی ایہہ دوائی پا دتی اے، ہن توں ایہدے شفا پانی اے، توں مدد کرنی اے۔ اگر میری کسے نوں گفتگو سخت لگی اے نا، تے بھائی جان، جیہڑا سچ ہوندا نا، اوہ ہمیشہ مٹھا ای ہوندا اے۔ ٹھیک اے، سچ کڑوا نہیں ہوندا۔ ایہہ کہاوت جھوٹ ہیگی اے کہ سچ کڑوا ہوندا اے۔ او جناب، سچ مٹھا ہوندا اے، ہمیشہ سچ مٹھا ہوندا جے۔ اوہنوں ہضم کرن دا طریقہ آنا چاہیدا اے۔ سب توں پہلے میرا تمام اوہناں بھراواں نوں مشورہ ہیگا جیہڑے بار بار مینوں فون کر کے کہہ رہے سن کہ جناب ایہدے اُتے ویڈیو بنا دیو، وائن بوسٹر دے اُتے ویڈیو بنا دیو۔ سب توں پہلے میرا اوہناں نوں مشورہ ہیگا کہ اگر ایہدے کول فائدہ چکنا اے نا تسی، تے تسی سب توں پہلے نماز پڑھ کے نا اللہ تعالیٰ کول دعا کرنی اے کہ یا اللہ پاک، اسی ایہہ وائن بوسٹر استعمال کران لگے آں، ایس کر کے کہ ساڈے لو برڈ دے بچے مر رہے نیں، تے میرے اللہ ایہدے چ شفا پا دے۔ یا اللہ پاک، ایس دوائی دے وچ شفا پا دے، ساڈے پرندیاں واسطے ایہہ بہتری والا کم کرے۔ ساڈے پرندیاں دے جیہڑے بچے مر رہے نیں، اوہ بچے نہ مرن۔ ایہہ تسی سب توں پہلے ایہہ دوائی شروع کران توں پہلے تسی نماز پڑھ کے اللہ تعالیٰ دے نال رابطہ کرنا اے۔ تسی اللہ تعالیٰ دے نال رابطے چ آؤ گے نا، تسی دیکھنا کس طریقے دے نال تہاڈے رستے کھلن گے، کس طریقے دے نال تہاڈی مدد آئے گی۔ اللہ تعالیٰ کسے جگہ توں وی مدد کر سکدا اے۔ اللہ تعالیٰ کسے دا محتاج نہیں گا۔ تے میرے بھائیو، جیہڑے جیہڑے پنجابی لو برڈ دے ویورز او، مطلب کہ مینوں تبلیغ کرن دا وی ایہہ سوشل میڈیا دے ذریعے، پنجابی لو برڈ دے ذریعے موقع مل رہیا اے۔ تے الحمدللہ میری سب لو برڈ بریڈر نوں گزارش اے کہ جناب، سب توں پہلے تے تسی نماز پڑھو، اللہ تعالیٰ کول دعا کرو کہ اللہ پاک ایس دوائی چ شفا پا دے ساڈے پرندیاں تے۔ دوسری گل میں تہاڈے نال ایہہ کرنی سی، ایس دوائی توں ریلیٹڈ۔ نوید شیخ صاحب، ماشاءاللہ، اللہ تعالیٰ نے اوہناں نوں بڑی عزت دتی اے، بڑا نام اے۔ نوید شیخ دی جیہڑی گل میرے دل چ اتری اے، اوہ میں تہاڈے نال شیئر کرن لگا واں۔ ایویں کرم نہیں ہوئی جاندے۔ اللہ تعالیٰ اپنے بندے the performance ویکھدا کہ میرا بندے چ کنا دم اے، میرا بندہ کی کر رہیا اے۔ تقریباً لاہور وچ کوئی بریڈر ایسا نہیں ہوئے گا جس کول میں نہیں پہنچیا۔ تے میں جس بریڈر کول وی پہنچیا واں نا، کوئی نہ کوئی اوہناں نے اوہلا رکھیا اے۔ ہر چیز کھول کے نہیں دس دتی، ہر چیز کھول کے نہیں وکھا دتی کہ جناب ایہہ دیکھو، ایہہ ویکھ لو، اوہ ویکھ لو۔ نوید شیخ دی جیہڑی چیز میرے دل وچ اتری اے، اوہ میں تہاڈے نال شیئر کرن لگا واں۔ اوہ چیز ایہہ اتری اے کہ نوید شیخ نے جنے وی اپنے شاگرد تیار کیتے نیں نا، اوہناں نے کمال ہی کیتا اے۔ جنہاں وچ میں اک دو نام لینا چاہواں گا، جیہدے وچ وقاص سلیم صاحب، ڈون پاشا صاحب، اوہدے بعد جناب خرم جہانگیر، اوہدے بعد میں فیصل آباد گیا، قاسم چوہدری صاحب جو لندن توں آئے نیں۔ ایہناں لوکاں کول میں جدوں گیا واں نا، ایہناں دے برڈ روم چ گیا واں تے ایہناں نے مینوں کہیا، "عدیل بھائی، جیہڑی چیز ویکھنی اے، جس طرح ویکھنی اے ویکھو۔" کوئی چیز اوہناں نے میرے کول اوہلا نہیں کیتا۔ مطلب کہ میں باکسز تک کھول کے چیک کیتے نیں۔ ہوندا نا کہ جی نظر لگ جاندی اے تے کجھ چیزاں ہوندیاں نیں، کوئی بندہ نواں برڈ روم چ آئے تے اوہ نہیں دکھائیاں جاندیاں، کوئی بندے جھکدے نیں۔ لیکن نوید شیخ صاحب، سر، ایہہ تہاڈی چیز دل چ اتری اے کہ تسی جیہڑے شاگرد تیار کیتے نیں، کمال ہی کیتے نیں۔ میں قاسم چوہدری صاحب ول فیصل آباد گیا ساں تے اوہناں نے کجھ اپنی میڈیسن دکھائیاں نیں جو اوہ اپنے برڈز نوں یوز کروا رہے نیں۔ اوہ زیادہ تر دوائیاں جیہڑیاں نیں نا، اوہ لندن توں لے کے آئے نیں، ٹھیک اے، یورپ توں دوائیاں لے کے آئے نیں جیہڑے پاکستان چ اویلیبل نہیں ہیگیاں، لیکن اوہناں دا کوئی نہ کوئی متبادل ایتھے موجود ہے، الحمدللہ۔ اچھا، اک چیز اوہناں نے دکھائی سی الفا بوسٹر دے نام تے، تصویر تہانوں نظر آ گئی ہوئے گی سکرین دے اتے۔ الفا بوسٹر، اوہ پاکستان چ ایس ٹائم نہیں مل رہی، ٹھیک اے۔ اوہ میڈ ان یورپ ہیگی اے، میرے خیال نال جرمنی دی اے یا یو کے دی بنی اے۔ اچھا، اوہنوں استعمال کران دا طریقہ ہوندا اے کہ 1 لیٹر پانی چ 1 ایم ایل اوہ استعمال کرائی جاندی اے۔ میں پاکستان میڈیکل سٹور دے اتے، ماشاءاللہ، اللہ تعالیٰ دا شکر اے کہ اللہ تعالیٰ نے عزت عطا فرمائی اے کہ میں جدوں وی جانا ہوندا تے ڈاکٹر حضرات میرے نال بڑی عزت افزائی تے بڑی محبت نال ملدے نیں۔ ایہہ سب عزت، ایہہ سب محبتاں لو برڈ دی بدولت ہیگیاں نیں۔ تے میں پاکستان میڈیکل سٹور تے گیا تے ایشو میرے کول وی آیا جیہڑا تہاڈے کول آ رہیا سی۔ مثلاً کہ کریمی نو بچے سروائیو نہیں ہو رہے، البائنو ریڈ آئیز دے بچے سروائیو نہیں ہو رہے۔ تے میں ڈاکٹر سعد تے ڈاکٹر عرفان ملک، اوہناں دے نال پاکستان میڈیکل سٹور تے رابطہ کیتا۔ اوہناں نے کہیا، "جی تسی سٹور روم چ آ جاؤ۔" تے ایہہ ایشو اگر آوے نا کسے کول، تے انسان دے دل وچ آندا کہ یار، میں اینی محنت کیتی اے تے بچے سروائیو نہیں ہو رہے۔ تے جناب، ریڈ آئیز دے بچے سروائیو کرانے ایڈے آسان کم نہیں ہیگا۔ البائنو ریڈ آئیز جیہڑا ہیگا نا، اوہ سروائیو کرانا ایڈا آسان کم نہیں ہیگا۔ البائنو ریڈ آئیز کس طرح سٹیبل کھلوتا اے؟ 18,000 روپے ریٹ لاہور چ ہو گیا جی ایس وقت۔ اوہدی وجہ ہی ایہی اے کہ ایہدی پروڈکشن تھوڑی آندی اے۔ جو پروڈکشن تھوڑی آئے گی تے اوہدے بعد فیر کی ہوئے گا؟ مارکیٹ دے وچ ڈیمانڈ زیادہ ہوئے گی، لوک کجھ برڈز اپنے واسطے روک لین گے۔ مثال دے طور تے میرے کول اگر 50 برڈ البائنو ریڈ آئیز دے آندے نیں تے اوہدے وچوں بھائی جان میں اپنے واسطے وی تے روکنے نیں کجھ، کجھ میں سیل کراں گا۔ سیل وی اوتھے کراں گا جنہاں نے مینوں کئی کئی مہینیاں پہلے، دو دو تن تن مہینیاں پہلے میرے نال رابطہ کیتا ہے کہ جناب سانوں آہ فلانی چیز چاہیدی ہیگی، فلانا برڈ چاہیدا ہیگا۔ تے جس وقت پروڈکشن گھٹ آوے تے اوہدے بعد مارکیٹ دے وچ اس چیز دی ڈیمانڈ زیادہ ہوئے، اپنے آپ ریٹ اپر چلا جاندا اے۔ ایہہ کوئی کسے بریڈر دا یا کسے عام دکاندار دا مسئلہ نہیں ہیگا کہ اوہ جی ریٹ اوہنے اتے کر دتا۔ جناب، اس توں علاوہ ہور وکن واسطے آئٹم کوئی نظر ہی نہیں آ رہی، صرف ریڈ آئیز ہی نظر آ رہیا اے۔ اگلے 5-7 سال ریڈ آئیز توں علاوہ نظر ہی کجھ نہیں آ رہیا۔ یلو فیس فشر ہیگا جی، ہر کسے دے وس نہیں ہیگا ایڈا مہنگا برڈ خریدنا۔ براؤن سویلو ہر کسے دے وس چ نہیں ہیگا، ڈن فیلو تے مہنگے مہنگے برڈ خریدنا ہر کسے دے وس چ نہیں ہیگا جناب۔ تے ایس کر کے البائنو تے کریمینو the rate مزید اپ جا سکدا اے، سٹیبل رہ سکدا اے، تھلے نہیں آ سکدا، ٹھیک اے۔ تے میں جو عرفان ملک صاحب، تے موضوع ول چلدے آں، گل کتے ہور نہ نکل جائے۔ میں ڈاکٹر عرفان ملک صاحب کول پہنچیا، انہاں نال مشاورت کیتی تے میں انہاں نوں دسیا کہ قاسم چوہدری صاحب الفا بوسٹر استعمال کروا رہے نیں۔ مینوں ڈاکٹر عرفان ملک نے دسیا کہ جیہڑا الفا بوسٹر نیں، اس وقت پاکستان چ بہت شارٹ ہیگا، ٹھیک ہے، امپورٹڈ پروڈکٹ ہے تے پاکستان چ اس ٹائم نہیں آ رہیا، تے اوہدا متبادل جیہڑا ہیگا، اوہ تہانوں وائم بوسٹر دے نام توں مل جائے گا، ٹھیک ہے، تے تسی ایہہ استعمال کراؤ، انشاءاللہ تعالیٰ سیم فارمولا ہے، لیکن اوہ یورپ دی، جرمنی دا میرے خیال نال بنیا ہے یا کسے ہور کنٹری دا بنیا ہے، مینوں یاد نہیں۔ اوہ یورپین میڈ ہے۔ ایہہ جیہڑا ہیگا ویتنام، ٹھیک ہے جی، میڈ ان ویتنام۔ ایہہ دیکھو جی، ایتھے لکھیا ہے میڈ ان ویتنام، ٹھیک ہے جی، انہاں the number وی لکھیا ہے۔ تے جیہڑی پاکستان کمپنی ہے، جیہڑا اس فارمولے نوں بنا رہی ہے، اوہ الاسد دے نام توں ایہہ کمپنی ہے، ٹھیک ہے جی۔ اک چیز میں ایہہ وی چلدا چلاں جناب، قرآن مجید چ اللہ تعالیٰ نے فرمایا، "لعنت اللہ علیکم علی الکاذبین"، جھوٹوں پر اللہ کی لعنت ہو۔ مینوں کوئی سپانسر نہیں گا، میں کسے دا سپانسر نہیں لتا، میں کسے دی کمپنی نوں مشہور کرن واسطے، کسے دی کمپنی نوں اگے کرن واسطے تے میں ایہہ پروڈکٹ لوکاں نوں دس رہیا کہ یوز کرواؤ۔ اچھا، وائم بوسٹر، ڈاکٹر عرفان صاحب نے مینوں کہیا کہ تسی ایہہ استعمال کرو۔ ہن میں تہانوں کھول کے دکھانا واں۔ ایہہ سمپل گتے دی پیکنگ ہے، ٹھیک ہے جی۔ ایہہ دیکھو جی، ایہہ ایہدے چ لڈو یلو کلر دا پانی ہے۔ So beautiful, so elegant, just look like a wow. بڑا خوبصورت کلر ہیگا جناب ایہدے وچ۔ تے وائم بوسٹر جیہڑا ہیگا، ایہہ مینوں ڈاکٹر عرفان صاحب نے ریکمنڈ کیتا سی۔ اچھا جی، ایہدے اپر جیہڑا کیپ ہے نا، تسی کھول نہیں سکدے، ایہہ کھل نہیں سکدا، ایہہ سیل ہیگا۔ ایہدے اپر ربڑ دی سیل ہے، اگر کیمرہ تہانوں دکھا سکے۔ ٹھیک ہے جی، تسی سرنج ایہدے وچ ڈالنی ہے تے 2 ML، 3 ML، 4 ML، جنا تہانوں یوز کرنا اوہ کڈھ لینا۔ 1 لیٹر پانی دے وچ 1 ML، ٹھیک ہے جی۔ اوہ جیہڑی سرنج ہوندی ہے، اوہدے اتے لکھیا ہوندا ہے 1 لیٹر 1 ML۔ اچھا جی، ایہدا فائدہ کی ہے؟ اوہ تہانوں میرے خیال نال میرے توں زیادہ بہتر پتہ ہوئے گا۔ اچھا، ایہہ بوتل ہیگی ہے شیشے دی، میں فیر تہانوں دکھا دیاں۔ ایہہ شیشے دی بوتل ہیگی ہے۔ میں اک گزارش کرنا چاہواں گا، لاہور والے تے پاکستان میڈیکل سٹور توں، میرا مشورہ ہے پاکستان میڈیکل سٹور توں خریدن۔ ٹھیک ہے جی، جیہڑے میرے بھرا لاہوروں باہر نیں نا، میں ڈاکٹر عرفان صاحب نوں وی کہہ دتا ہے، ڈاکٹر سعد صاحب نوں وی کہہ دتا ہے کہ جیہڑے پنجابی لو برڈ دے ریفرنس نال کال کرن، انہاں نوں جناب ایہہ پروڈکٹ جیہڑا ہیگا تسی انہاں نوں فراہم کرنا ہے۔ جیہڑے شہر چ اوہ TCS کروا دین گے یا جس طریقے نال وی، تہانوں انشاءاللہ تعالیٰ ایہہ میڈیسن پہنچ جائے گی۔ ایہہ مینوں ملیا جی تقریباً 1600 روپے دا، کیونکہ میں کچھ ہور چیزاں وی پرچیز کیتیاں سی تے ایہہ 1600 روپے دا مینوں لگا ہے۔ ٹھیک ہے، تسی ڈاکٹر عرفان صاحب نال رابطہ کر سکدے ہو پاکستان میڈیکل سٹور دا۔ اگر میرے کول نمبر ہیگا تے میں تہاڈے نال ایتھے شیئر کر دیاں گا سکرین تے۔ تسی ڈاکٹر عرفان صاحب نال، ڈاکٹر صاحب نال رابطہ کر سکدے ہو۔ اچھا جی، ایہہ یوز میں کروایا، میں کروا رہیا ہاں، الحمدللہ اس وقت وی ڈالیا۔ جیہڑا ایشو میرے کول آ رہیا سی نا کہ کریمینو دے بچے تے البائنو دے بچے سروائیو نہیں ہو رہے سن، اوہ ماشاءاللہ مینوں کوئی 2-3 دن توں بہتری لگ رہی ہے۔ مطلب کہ اوہ جیہڑا ایشو سی نا، اوہ مینوں ٹھیک ہوندا لگ رہیا۔ ٹھیک ہے، کوئی وی بریڈر ایہہ نہیں دسے گا جی میرے کول بچے ایکسپائر ہو رہے نیں۔ ہو رہے نیں۔ ریڈ آئیز بریڈ کروانا ایڈا آسان کم نہیں ہیگا۔ مطلب کہ تسی سوچو کہ جی پنج پنج ریڈ آئیز آئی جان گے، پیل فیلو دے ہو گئے، البائنو ریڈ آئیز ہو گئے، تے پنج پنج بچے کڈھ دین گے۔ جناب، نہیں ہوندا۔ اسی تجربہ کر رہے ہاں، سانوں پتہ ہیگا، فیس بک بھری پئی ہے۔ تے جنہاں کول بچے ایکسپائر ہو رہے نیں، اوہ پریشان نہ ہوو، زندگی موت دے مالک تسی نہیں ہیگے۔ تسی ایکٹیویٹی پوری کرنی ہے، تسی اپنا کم مکمل کرنا، باقی اللہ تعالیٰ تے چھڈ دینا۔ 1 لیٹر پانی دے وچ اسی 1 ML ملانا ہے۔ پتہ ہوئے گا کہ البائنو ریڈ آئیز نے انڈے دتے ہوئے نیں، 17 دن ہو گئے نیں یا 18 دن ہو گئے نیں، تے تسی اس ٹائم ایہہ شروع کروا دینی ہے۔ 1 لیٹر پانی دے وچ 1 ML، ٹھیک ہے۔ تے جس دن تک بچہ تہاڈا البائنو دا 20 دن دا، 18 دن دا نہیں ہو جاندا، اوس ٹائم تک تسی متواتر استعمال کرائی جانی ہے، ٹھیک ہے۔ تے ایہہ مینوں دسیا سی قاسم چوہدری صاحب نے، کہ قاسم چوہدری صاحب نے ویڈیو وچ دسیا سی کہ ایہہ جس ٹائم بچہ انڈا ہیچ ہون والا ہوئے تے کوئی 5 کو دن پہلے شروع کروا دیو تے ایہہ تقریباً 20 دن تک ایہدا کم جاری رکھو، ٹھیک ہے۔ 20 دن دا بچہ ہوئے، اوس ٹائم تک ایہدا دیندے رہو۔ باقاعدہ اوہناں نے باکسز دے اتے ایس لکھیا ہویا سی، جس طرح سپارک استعمال ہوندی سی، اوہ مل نہیں رہی تے اوہدا متبادل کچھ تے چلنا، ٹھیک ہے۔ تے جس طرح میں ڈاکٹر عرفان صاحب نال گل کیتی سی، اوہناں نے دسیا کہ اوہ طریقہ وی ٹھیک ہے، لیکن تسی ایہہ کوئی 2 دن استعمال کرو، 2 دن دیو، اوہدے بعد اک دن وقفہ پا دیو، 2 دن فیر وقفہ پا دیو۔ مطلب کہ اوہناں نے کہیا کہ وقفہ پا پا کے جیہڑا سٹینڈ بائی نہیں دینی۔ ایہہ مینوں ڈاکٹر عرفان صاحب نے ریکمینڈ کیتا سی، ٹھیک ہے۔ تے باقی ایہہ میرے برڈز دی سچویشن ویکھ کے، ایس ماحول نوں ویکھ کے اوہناں نے مینوں ایہہ میڈیسن دسی سی کہ ایس طریقے نال استعمال کرنی ہے۔ تے لہٰذا تسی تھوڑا جیہا اپنی عقل نوں وی استعمال کرنا، ڈاکٹر دے نال مشاورت کرنی ہے، ڈاکٹر دے نال بیٹھنا، تہاڈے کول کوئی فیس نہیں لین گے۔ جس ٹائم تسی پنجابی لو برڈ چینل the reference دیو گے، کسے قسم دی کوئی فیس نہیں ہوئے گی۔ تہانوں جانا ہی پئے گا۔ فون دے اتے، کال دے اتے اوہناں تفصیلاں نوں نہیں دس سکدے، نہ اوہناں کول اینا ٹائم ہوندا ہے۔ ایہہ تے ڈاکٹر عرفان صاحب، سر، اگر تسی ویڈیو ویکھدے ہو تے میں، عرفان ملک صاحب، تہاڈی بہت مہربانی، تہاڈا بہت شکریہ کہ تسی پنجابی لو برڈ نوں اینا پسند کیتا تے اینا پروٹوکول دیندے ہو جی سانوں تے ساڈے پنجابی لو برڈ دے ویورز نوں۔ تے جناب، تہانوں پاکستان میڈیکل سٹور تے جانا ہی پینا ہے۔ لاہور والے جا سکدے نیں۔ کوئی آؤٹ آف سٹی توں اگر ہیگا ہے، لاہوروں باہر توں ہیگا ہے، جس طرح جنوبی پنجاب چ نیں، کوئی کراچی چ نیں، سندھ چ نیں، تو جناب اوہ واٹس ایپ تے رابطہ کر لین اوہناں دے نال، اوہناں نوں کال کر لین۔ اگر اوہ کال اٹینڈ نہ کرن تے برا نہ ایس گل دا منانا، خصوصیت ہوندی ہے۔ تسی اوہناں نوں واٹس ایپ کر دینا، میں اوہناں نوں باقاعدہ طور تے کہہ وی دیاں گا، ایس ویڈیو دے حوالے نال دس دیاں گا، جناب میں تہاڈا نمبر وی دتا، تے تسی جیہڑا وی پنجابی لو برڈ دے ریفرنس نال تہاڈے کول آئے گا، تسی پورا پورا اوہناں نوں پروٹوکول وی دینا ان شاء اللہ تعالیٰ۔ تے ڈاکٹر نال رابطہ کر کے اگر ڈاکٹر ریکمینڈ کرے ایہہ دوائی تہاڈے برڈز واسطے، فیر تسی ایہہ یوز کروانی ہے۔ ڈاکٹر دی ہدایت توں بغیر ایہہ یوز نہیں کروانی کہ جی ایہہ لے آؤ تے ٹھوک دیو برڈز نوں، کوئی پیا دیو جی، بچے مرنے نہیں چاہیدے۔ تے جیہڑی گل ویڈیو دے شروع چ کیتی سی کہ نماز ول بہت دھیان کرنا۔ جیسا کہ میں ویڈیو دے شروع وچ کہیا کہ جناب تہاڈی مہربانی، میری تہانوں ہتھ جوڑ کے گزارش ہے کہ نماز پڑھو، اللہ دے نال رابطے چ آؤ۔ جس ٹائم تک تسی دعا نہیں کرو گے، اللہ تعالیٰ کول منگو گے نہیں، تہاڈی دوائی کس طرح اثر کرے گی؟ پاک صاف ہو کے، صاف ستھرے ہو کے اپنے برڈز ہوم تے آیا کرو، باوضو ہو کے آیا کرو۔ جناب، تسی روزگار کما رہے ہو ایس کمرے چوں، لو برڈ توں تسی اپنی روٹی روزی کما رہے ہو۔ کوئی صبح صبح تلاوت لایا کرو، ہیں جی، درود پاک پڑھدے ہوئے، اللہم صل علی محمد وبارک وسلم، درود شریف پڑھدے ہوئے اپنے برڈ نوں نال نال پانی پایا، نال نال اوہناں نوں دانہ کیتا، بسم اللہ الرحمن الرحیم، سافٹ فوڈ پایا۔ ستے پئے اٹھے تے آ کے برڈ روم تے وڑ کے فٹافٹ دانہ پانی کر دتا۔ جناب، کچھ چیزاں تہانوں سمجھنیاں پینیاں نیں، ضروری نیں۔ میں ان شاء اللہ تعالیٰ نیکسٹ ویڈیو جو بناواں گا نا کہ برڈز ہوم دے وچ پاک صاف ہو کے آنا کیوں ضروری ہے، اوہ میں ان شاء اللہ تعالیٰ نیکسٹ ویڈیو تہانوں دساں گا۔ تے جناب، اج دی ویڈیو میرے خیال نال کافی لمبی ہو رہی ہے تے اج دی ویڈیو نوں مکمل کرنے آں۔ تے جناب، ایہہ ہن تہاڈا گلہ شکوہ لتھ گیا کہ عدیل قادری میسج the reply نہیں کردا۔ تے جیہڑا اسی لوگ، جیہڑے خاص طور تے کچھ راولپنڈی دے دوست ہن جیہڑے کہندے نیں کہ جناب تسی جیہدے اتے اسی کم کرنے آں کہ جی سیڈ دے اتے بناؤ یا فلاں چیز تے بناؤ، تسی اتے ویڈیو نہیں بناندے۔ میری کوشش ہوندی ہے جو ویڈیو کوئی ہور یوٹیوبر یا کوئی ہور بھائی بنا چکیا ہو، میں نہ بناواں، میں نئی چیز متعارف کرواواں، کوئی نئی ویڈیو بناواں جنہاں میں فائدہ چکیا تے دوسرے بھائی وی فائدہ چک سکن۔ میں ایہہ یوز کروا رہیا واں، ٹھیک ہے جی، تسی اپنی ذمہ داری تے یوز کروانا۔ ڈاکٹر دے نال رابطہ کرو، برڈ دی پوزیشن دسو، جو وی معاملات ہے نیں ڈاکٹر نال رجوع کرو، ڈاکٹر نال رابطہ کرو، جو ڈاکٹر تہانوں ریکمینڈ کردا ہے اوہ یوز کرواؤ۔ میں خیر ایہہ یوز کروا رہیا واں۔ میں اپنی ایکٹیویٹی تہاڈے بھراواں نال، تہاڈے دوستاں نال شیئر کیتی ہے، کیونکہ کراچی توں مینوں کال آئی سی تے اوہناں نے مینوں کہیا سی کہ جناب ایہدے بارے چ دسو، تے اوہناں نوں میں اک ویڈیو چھوٹی جیہی بنا کے بھیجی سی۔ تے جناب، ایہہ اج the activity ہے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ جی تہاڈے برڈز دی بہت اچھی بریڈ آئے، اللہ تعالیٰ تہاڈے ریڈ آئیز دے بچے سروائیو کرن، تہاڈے روزگار چ برکت ہوئے۔ تسی ایہی دعا میرے واسطے کرنا۔ تسی میرے واسطے دعا کرنا، میں تہاڈے واسطے دعا گو ہیگا واں۔ تے جیہڑے ایس چینل تے نویں آ رہے نیں، اوہناں نوں گزارش اے پنجابی لبرٹ آفیشل نوں یوٹیوب دے اتے جا کے سبسکرائب وی کرو، لائک we کرو۔ تے اگر ایہہ ویڈیو تہانوں انفارمیٹو لگی اے، ایہہ ویڈیو تہانوں کوئی فائدہ مند لگی اے کہ جیہدے توں کسے ہور مسلمان دا، کسے ہور بھرا دا فائدہ ہو سکدا اے، تے جناب ایہہ ویڈیو اوہناں وی شیئر کر دیو۔ اپنیاں دعاواں چ یاد رکھنا، اپنے برڈ دا بہت سارا خیال رکھنا۔ پنج دریاواں دی دھرتی پنجاب تے میرا سوہنا شہر لاہور۔ ہسدے رہو، وسدے رہو، مسکراندے رہو۔ کوئی ایسا کم کرو جیہدے نال کسے دوسرے دے دل دے وچ خوشی پیدا ہوئے۔ اپنیاں دعاواں چ یاد رکھنا۔ السلام علیکم ورحمۃ اللہ۔